ڈاکٹر صاحب نیم ماہرین دا خیال کئی چې آر این اے بیس ویکسین چې دی دا ان لانگ ٹرم دے کین افیکٹ دا ڈی این اے آف دا ہیومن بینگ ایز ویل چې کوم انسان ڈی این اے دی آغا دا افیکٹ کواشی دی بارے کې تاسو څه خیال دی؟ آر این اے اصل کې چې کوم ڈی این اے مونږ جنیټک میٹیریل دی موروثی مواد چې کوم دی آغا ڈی این اے دی د مونږ انسان په کیس کې اور دا ڈی این اے کے کلا پلکار کئی نو دینا پہلا آر این اے جڑی گی بیا آر این اے نا پروٹین جڑی گی اور پروٹین سے کام دے آغا کار کئی نو چھے کم آر این اے مولیکیول مونگا پا جسم کے شامل کو آغا آل ریڈی دا سے کنڈیشن کے دے چھے نا پروٹین جڑے دے شی اور پروٹین سے کام دے آغا بے مخ کے پلکار کئی اور مونگا جسم سے کلا دے آغا پروٹین ریکگنائز کی اور اگینس سے کام دے پل قوت مدافعت جڑائی نو دے وجہ نا چھے کم دے دے افیکٹیونس ما بخال کے بہتر دے اور خدا دے چھے دے چھن کی ما پہلا خبر اکڑا چھے دے سٹیبیلیٹی کم آدھا نو دے نے علاوہ چھے کم ویکسین پر دنیا کی راگ نسان گی دا رشیا والا ویکسین دے یا اکسفورڈ یونیورسٹی والا ویکسین دے اگا ڈی این اے بیس ویکسین دے نو اگے ڈی این اے بیس ویکسین کے دادا چھے کم اگا سٹیبل دے نو اگا مونگا یعنی پا 4 ڈگری سینٹی گریڈ ہم باندے ہم اگا یعنی کی دلشی جگہ چھے ڈی این اے کم دے آغا آر این اے پا نسبت یو سٹیبل مولیکیول دے اور آغا ہاف لائف چی کم دے آغا زیاد دے نو ہر ای وقت دے فائدے ہمشتا پل نقصان ہمشتا تا خو ڈیپینڈ کی کنا چی مونگا ضرورت دا دے